الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والعاقبة للمتقين والصلاة والسلام على جد الحسن والحسين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكونوا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال النبي صلى الله عليه وآله وسلم لو أقسم على الله لأبره إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے پڑھو السلام علیک یا رسول اللہ الصلات والسلام علیک یا حبیب اللہ آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے رسول اللہ جاگو جاگو ذرا اونچی آواز نال والا کو سبحان اللہ نہر پہ چلے تے کئی تری کرما والیا کئی کو جا لنگ پار دیا کھڑیا رون شکلا والیا ان شکل دا تو نہ مان کریں تو نہ مان کریں بارو لال غلام فریدا سے کرم کیتا اے بابا لیاں دے متھے لالڑیاں کنا سونا تینوں رب نے بنایا
سونے دے مان ٹوٹ گئے. اگر تورا دل ہوئے تو میں دوسرے شیر نے سناوا چاہ. بالکل سناؤ جی. ہاں ٹھہرے تو سبحان اللہ اچھی آخو. سبحان اللہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام و مسجد نبوی منبر رسول آمنا دا پاک محبوب میرا سونا محبوب آمنا دلال صحابہ کرام دے درمیان میرے آقا فرمائے حسان جی سونے فرمائے نے آ میرے منبر تے چڑھ کے میری نعت سنا. یارو کتنا خوش نصیب ہو سی جڑا حضور کو دیکھے وی تے نعت سنے دا کھڑے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسان میرے منبر تے چڑھ کے میں کو دیکھ کے میری نعت سنا. خدا دی قسم ہے جڑا حسان منبر رسول تے چڑھ کے حضور دا چہرہ سامنے میرے آقا فرمائے حسان دس میں تینو کیویں لگدا. حضرت حسان رضی اللہ تعالی نو سونے تو میرے جیا بشرے جی میرے ہاتھ تے بھی اوے ہاتھ یا رسول اللہ جی میرے پیر تے بھی اوے پیر جی میں بشرا تو سو بشرو. دادی قسم کہنا کہنا صحابی آئی وہ وہابی نہ آئی. حضرت حسان میرے سونے نبی دا چہرہ ویکھیا محبت والے اکھ وچوں آنسو آ گئے. آدھے سونے وا سانو مل قلم تر کتو آئی نی. یا رسول اللہ میں رب کائنات دی قسم میری اکھ نے تواڈے دیاں سونا تاری ٹھائی کو. یا رسول اللہ میری اکھ نے تواڈے دیاں سونا دی ٹھائی کوئی نہیں. واج مالو مل قلم تلے دن نے سو سونیا کائنات دی کئی ماں نے تواڈے دیاں جمایا ہی کوئی نہیں. عاشق نے ہندی ترجمانی کیتی کنا سونا تینو رب نے بنایا تے سونے دے مان ٹوٹ گئے. کنا سونا تینو رب نے بنایا تے سونے دے مان ٹوٹ گئے. تینو تاہ دا تاج پوایا تے سونے دے مان ٹوٹ گئے. تینو تاہ دا تاج پوایا تے سونے دے مان ٹوٹ گئے. اوے مکھڑے تے یاسین دا سہرا اوے مکھڑے تے یاسین دا سہرا ویکھ کے تیرا نوری چہرا ویکھ کے تیرا نوری چہرا. چن ٹوٹ کے تے قدم چ آیا چن ٹوٹ کے تے قدم چ آیا تے سونے دے مان ٹوٹ گئے. چن ٹوٹ کے تے قدم چ آیا تے سونے دے مان ٹوٹ گئے. تینو تاہ دا تاج پوایا تے سونے دے مان ٹوٹ گئے. ول فجر دی سونی تیری پیشانی ول فجر دی سونی تیری پیشانی حسن تیرے دا نہ کوئی سانی حسن تیرے دا نہ کوئی سانی. تینو پوچھ پوچھ رب نے بنایا تینو پوچھ پوچھ رب نے بنایا تے سونے دے مان ٹوٹ گئے. کنا سونا تینو رب نے بنایا تے سونے دے مان ٹوٹ گئے. غریباں دے تو درد ونڈاوے غریباں دے تو درد ونڈاوے مسکینا یتیما گل لاوے مسکینا یتیما نو گل لاوے. جاتا حبشی نو سینے نال لایا جاتا حبشی نو سینے نال لایا تے سونے دے مان ٹوٹ گئے. کنا سونا تینو رب نے بنایا تے سونے دے مان ٹوٹ گئے.
ٹوٹ گئے بلغل لاب کمال ہی کشفت جاب جمال ہی آسوت جمیو خصال ہی پڑو سارے سلو علیہ حمد صلات دے بعد نہایت واجب الاحترام بزرگان دین نوجوانان ملت علماء اہل سنت اللہ رب العزت مالک کائنات دا احسان عظیم کہ رب العالمین نے سکو نسبت والا عقیدہ نصیب فرمایا ہے. اے نسبت ہے جو تساں حضرات کاروبار چھوڑ کے قیمتی ٹائم دے وچوں ٹائم کڈھ کے اس سونی محفل دے اندر گرمی دے اندر آ کے بیٹھے ہوئے ہو. اس تو بعد اتنا وسیع لنگر دا انتظام, اتنا خرچ کرنا اس مہنگائی دے دور دے اندر, کسے کول کوئی پیسہ فالتو نہیں؟ فالتو ہے کسے کول؟ بولو بولو تو صحیح. نیوے بلے دے پہ اگر کسے کول فالتو ہوئے تو مینوں چاڑو, میں اپنے مدرسے دی چھت پواونی ہے. کسے کول فالتو؟ لیکن اس باوجود اتنا خرچ کیتا گئے کیوں؟ اے تہاڈا کمال نہیں, تہاڈے دل دے اندر اللہ نے اپنے ولیاں دی محبت پا چھوڑی ہے. اللہ نے تیرے دل دے اندر اپنے پیاریاں دی محبت, کیونکہ حدیث پاک دا مفہوم ہے کہ جدا کوئی اللہ دا بنوے, جدا کوئی اللہ دے نال محبت کرے, اللہ دے نال سچا پیار سچی عقیدت رکھ دے, بس رب العالمین مالک کائنات خالق کائنات فرشتوں کو آرڈر دے. بلکہ اللہ فرمے دے جبریل جی مالا, رب العالمین فرمے دے فلاں میرے ولی میرے بندے نے میرے نال محبت کیتی ہے, بڑی محبت کیتی ہے, میں رب تے راضی ہو گیا, یا اللہ حکم کیے. اللہ فرمے دے ہن کائنات دے وچ اعلان کر کہ جائے میرے نال محبت کیتی ہے, کل کائنات او دے نال محبت کرے, زمین محبت کر دن, آسمان محبت کر دن, جنگل دے جانور محبت کر دن, اور سمندر اور دریاواں دے جانور مچھلیاں بھی او دے نال محبت کر دن. کیونکہ رب العالمین فرمائے وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ, اللہ فرمائے سچیاں دے نال تھی ونجو, جتنے گناہگار ہو سیاکار ہو خطاکار ہو, اگر سچاں دے نال تیرا دامن لگ گیا, سچاں دے نال تیری نسبت ہو گئی, رب العالمین مالک کائنات تیرے ساڈے سارے گناہ معاف فرما چھڑے سی. نکو لگ دے تساں تھک کے بیٹھے ہو, بلے دے نہیں پیا, جو میں کچھ چس نہیں پی آندی, تساں بلے سو تو میں بھی بلے سا کچھ. اللہ رب العالمین مالک کائنات خالق کائنات نے ولیاں دی نسبت دا کتنا فائدہ دیتے. بنی اسرائیل دے اندر ایک او بندہ ہے کہ جائیں 99 قتل کیتے ہوئے, کتنے